شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے لال دا کوئی بھی سونا نہیں سونے دے لال دا اچھی کو ذرا سبحان اللہ دو علماء تھوڑے سامنے موجود نے جڑے تھوڑے سامنے خطاب کریں گے تسی جناب ذرا اپنی محبت اظہار کرو اچھی کو ذرا سبحان اللہ جڑے بچے حضرات بیٹھے نے ذرا اپنی ذوق نو ذرا دوبارہ کرو اور شعر نو سماعت کرو جگمگاون کے نصیبہ دے چراغ جگمگاون کے نصیبہ دے چراغ تو روی سونے دیوے بالدہ تو روی سونے دیوے بالدہ سونا کوئی بھی نہیں سونے دے نال دا اور لنگ جاسا خیری خیری میں کل سراج لنگ جاسا خیری خیری میں کل سراج میرے ہاتھ پلہ نبی دی آل دا میرے ہاتھ پلہ نبی دی آل دا شان وکھرا آمینہ دے لال دا اور شاعر جڑے بندے غربت دی وجہ تو محتاجی دی وجہ تو پریشان رہندے نے انہوں نے ایک نسخہ دس رہے ہیں کہ رہن گے تیرے صدا کاسے بھرے رہن گے تیرے صدا کاسے بھرے ذکر کرے آ کر نبی لجپال دا ذکر کرے آ کر نبی لجپال دا شان وکھرا آمینہ دے لال دا سونا کوئی بھی نہیں سونے دے نال دا چونکہ غوث پاک رضی اللہ عنہ دا یہ مہینہ ہے شان اولیاء دے حوالے سے ایک شعر پیش کر کے مائک پیش کریں گے استاد محترم آپ سمجھ رہا دیکھ بات اچھی پڑھ لو ذرا صلی اللہ علیہ وسلم ہن رب کو پیارے رب راضی ہے ناتے ایوینی پیر چم دے اسی اللہ والے آدے چند دن پہلے میں تقریر کرنے کے لیے حاضر ہوا تھا بڑے ماشاءاللہ بازوق بیٹھے گئے لیکن آج آپ تھوڑے ذرا ڈھیلی دلے ذرا کہو یار سبحان اللہ بلند آواز سے ہن رب کو پیارے رب راضی ہے ناتے ایوینی پیر چم دے اسی اللہ والے آدے ایوینی پیر چم دے اسی اللہ والے آدے خالق کی کل خدائی ہے ناتی بادشاہی جو چاپ دین کر دے دین دے سپاہی خالق دی کل خدائی ہے ناتی بادشاہی
بادشاہی جو چاہتے نے کر دے اے دین دے سپاہی بیٹھے تہن زمین تے پر نگہالا مکاتے ایویں پیر چوم دے اسی اللہ والے آدے ان رب کو پیارے